عباده الذين اصطفى اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. سامعین محترم، اللہ وحدہ لا شریک دی حمد و ثنا تو بعد لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء حبیب کبریا جناب محمد الرسول اللہ. ذرا ستے ستے یا کو ہاں بولا صلی اللہ ہو، واقعی ستے ہو. ذرا جاگ کے آکھو صلی اللہ ہو علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے. میرے تو قبل تسی ماشاءاللہ عظیم الشان خطابات سماعت فرما چکے ہو. میں توانو زیادہ آزمائش انشاءاللہ نہیں پاواں گا، کیونکہ میں نو پتہ ہے کہ 12 وجن والے نے تے آندے نے جدوں 12 وجن پھر 12 وج جاندے نے. تو میں نہیں چاہتا کہ 12 وجن انشاءاللہ چند معروضات تواڈے گوش گزار کر کے اجازت چاہاں گا. تھوڑی جی یکسوئی اور توجہ دی ضرورت ہے. توجہ کرو گے انشاءاللہ. آج جڑے دور دور بیٹھے ہو قریب آ جاؤ، اللہ تمہیں جزائے خیر دے، تاکہ میں نو پتہ لگے کہ تسی سنن واسطے بیٹھے ہو. میں تمہیں کچھ سنانا ہے. میں خالصتاً ارادتاً اللہ دی رضا دی خاطر تواڈے کول آیا. اس تو علاوہ کوئی میرا مقصد نہیں. اور توحید دا موضوع مینوں دتا گیا ہے اور یہ تے میں چند معروضات تواڈے سامنے پیش کراں گا. تواڈے کولوں ایکو ہی مطالبہ ہے کہ میں جو بیان کراں گا تساں توجہ نال سماعت فرمانا ہے اور جاگ کے بیٹھنا ہے. اور جدوں بھی میرے زبان تے آقا علیہ السلام دا نام آئے گا تے گج وج کے درود پڑھنا ہے. محمد صلی اللہ علیہ وسلم درود پڑھو گے، گج وج کے پڑھو گے، رب بھی راضی ہوئے گا تے انشاءاللہ نیند بھی نہیں آئے گی.
اللہ مینو تو انو اج ایتھے بیٹھنا سننا سنانا اپنی بارگاہ قبول فرما لے۔ حضرات، میں قرآن مجید دی ایک آیت تواڈے سامنے تلاوت کیتی ہے جدا ترجمہ اے ہے لوگو تواڈا الہ اکو ہی ہے، او دے تو سوا کائنات وچ کوئی دوسرا الہ نہیں، اور الہ کنوں آندے نے جدی عبادت کیتی جائے، اور الہ انہوں آندے نے جدے سامنے سجدہ کیتا جائے، الہ انہوں آندے نے جدے سامنے چکیا جائے، الہ انہوں آندے نے جدے نام دی نظر تے نیاز دیتی جائے، الہ انہوں آندے نے جنہوں مشکل ویلے پکاریا جائے، الہ انہوں آندے نے جدے کولوں اولاد منگی جائے، الہ انہوں آندے نے جیڑا حاجت روائی فرمائے، الہ انہوں آندے نے جیڑا رزق دیوے عزتاں عطا فرمائے۔ اے سارے معنی الہ دے نے، اور رب کہندا ہے کہ اس کائنات کے اندر الہ ایک ہی ہے۔ وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ، سارے پڑھو ہاں، وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ واحد، لوگوں تو آڈا الہ ایک ہی ہے۔ اور ایدہ معنی میں ایک کروں گا، تو آڈا مشکل کشا ایک ہی ہے، تو آڈا حاجت روا ایک ہی ہے، تو آڈیاں عبادتاں تے لائق ایک ہی ہے، تو آڈے سجدیاں تے لائق ایک ہی ہے، تو آنو اولاداں دین والا ایک ہی ہے، تو آڈے نفع تے نقصان دا مالک ایک ہی ہے، تو آڈی زندگی تے موت دا مالک ایک ہی ہے، تو آڈے رزق دا مالک ایک ہی ہے، تو آڈے موت تے زندگی دا مالک ایک ہی ہے۔ اور او ایک کون ہے؟ او وے جنوں اللہ آکھیا جاندہ ہے، او وے جنوں رحمان آکھیا جاندہ ہے تے رحیم آکھیا جاندہ ہے۔ اور رحمان تے رحیم کون ہے؟ سارے بولو کون ہے؟ اللہ تو علاوہ پھر کوئی الہ ہو سکتا؟ رب تو علاوہ پھر کوئی مشکل کشا ہو سکتا؟ آکھو گے جی الہ دے معنی تے صرف معبود دے ہی کیتے جاندے نے، اے باقی معنی تو اپنے کولوں ہی سارے جوڑ لینے؟ نا نا، رب نے قرآن دے اندر الہ دے سارے معنی بیان کیتے نے۔ آکھو گے کتے لکھے ہے؟ نبی یونس علیہ السلام پانی دے اندر چلے گئے، کیویں گئے؟ ایک قصہ سارا تو آڈے علم میں چھے، پانی میں چلے گئے، مچھلی دے پیڑ دے اندر چلے گئے، اور اے مچھلی یونس علیہ السلام نو لے کے پانیاں دیاں تیمہ دے اندر سمندر دے اندر چلی گئی، تے جدو یونس علیہ السلام نو اندازہ ہویا کہ میں ہونے تھے گرفتار ہو گیا، تے انہوں نے اپنے الہ نو پکاریا، اپنی مشکل دی اندر رب نو آواز ماری، تے ذرا سنیا جے الفاظ کی نے۔ قرآن کہیں دے مولا فرماندے نے وَظَنُّونَ إِذْ ذَهَبَ مُغَاضِبًا فَظَنَّ أَن لَّن نَّقْدِرَ عَلَيْهِ فَنَادَىٰ فِي الظُّلُمَاتِ أَلَّا إِلَٰهَ، لفظ کی نے سارے پڑھو، اللہ الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ حضرت یونس علیہ السلام مچھلی دے پیٹ دے اندر
اندر نے اپنے رب نو پکارتے نے آواز مارتے نے تے کی آندے نے لا الہ الا انت عرشاں والیا تیرے تو سوا الہ کوئی نہیں مشکل دے اندر یونس علیہ السلام رب نو پکار رہے نے تے مشکل وچ جنوں پکاریا جائے انہوں مشکل کشا کہندے نے مشکل دے اندر جیڑا مشکلاں نو دور کرے انہوں مشکل کشا کہندے نے حضرت یونس علیہ السلام نے اپنی مشکل دے اندر مشکل کشا نو پکارے ہے تے کی فرماندے نے لا الہ الا انت سبحانک تیرے تو سوا کوئی الہ نہیں اللہ تیرے تو سوا کوئی مشکل کشا نہیں اللہ تیرے تو سوا کوئی حاجت روا نہیں اللہ تو پاک ہے میرے کو ظلم ہو گیا میرے کو غلطی ہو گئی ہے اللہ مینوں اس مشکل وچوں کڈ دے تے میرا رب اعلان کر دے فاستجبنا له ونجيناه من الغم وكذلك ننجي المؤمنين اساں یونس علیہ السلام دیاں دعاواں نو قبول فرمایا اساں انہاں دیاں مشکل کشائیاں کیتیاں انہاں نو اس پانی دی قید وچوں مچھی دے پیٹ دی قید وچوں نجات عطا فرما دتی اور رب فرماندا ہے اساں صرف یونس علیہ السلام نو نجات نہیں دتی وَكَذَلِكَ نُنْجِي الْمُؤْمِنِينَ قیامت تک ایمان والے سانو انہاں لفظاں دے نال جنہ لفظاں نال یونس نبی نے پکارے ہے جیڑے ایمان والے سانو انہاں لفظاں نال پکار دے رہن گے اسی انہاں نو نجات عطا کر دے ہی رہاں گے میں دسنا کی چاہنا لفظ الہ دا معنی مشکل کشا بھی ہے حضرت یونس علیہ السلام نے اپنی مشکل وچ رب نو پکارے تے الہ دا لفظ استعمال کر کے پکارے ہے آؤ میں قرآن دا ایک اور مقام تواڈے گوش گزار کراں کہ مشکل کشائیاں کر دے تے اللہ کر دے حاجت روائیاں کر دے صرف اور صرف ایک اللہ کر دے اور اے دا اعلان میرے رب نے اپنے قرآن دے اندر فرما دیتا ہے آؤ رب دا قرآن سماعت فرما لو اے سپارہ رب دے قرآن دا 11واں چھے سورت دا نام سورہ یونس چھے آذرا سنیا جے کہ الہ کنو آندے نے لوگاں سمجھیا صرف جنو سجدہ کیتا جائے او یہ الہ ہویا کر دے اور نا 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 جیڑا مشکل کشائی کرے او بھی الہ ہے جیڑا حاجت روائی کرے او بھی الہ ہے جیڑا بیماریاں نو لے آئے اور پھر دور کرے او بھی الہ ہے انہوں ہی الہ کہندے نے آکھو کہ قرآن میں کتھے لکھی ہے آؤ ذرا سنو 11واں پارہ سورت دا نام سورہ ہود جے اللہ فرماندے نے وَلَا تَدْعُ مِن دُونِ اللَّهِ مَا لَا يَنْفَعُكَ وَلَا يَضُرُّكَ فَإِن فَعَلْتَ فَإِنَّكَ إِذًا مِنَ الظَّالِمِينَ وَإِن يَمْسَسْكَ اللَّهُ بِضُرٍّ فَلَا كَاشِفَ لَهُ إِلَّا هُوَ وَإِن يُرِدْكَ بِخَيْرٍ فَلَا رَادَّ لِفَضْلِهِ يُصِيبُ بِهِ مَن يَشَاءُ مِنْ عِبَادِهِ وَهُوَ الْغَفُورُ الرَّحِيمُ پیغمبر جناب محمد کہہ دو صلی اللہ علیہ وسلم سونے اللہ تو علاوہ کسے نو نہ پکاریا جے وَلَا تَدْعُ مِن دُونِ اللَّهِ مَا لَا يَنْفَعُكَ وَلَا يَضُرُّكَ اللہ تو علاوہ کسے اور نو نہ پکاریا جے جیڑا تواڈے نفع دے بھی مالک نہیں تواڈے نقصان دے بھی مالک نہیں اللہ تو دسنا کی چاہنا ہے ربا تو کہنا کی چاہنا ہے فرمایا سونےو سن لو نفع دا مالکاں تے
صرف میں ہاں، نقصان دا مالک ہاں تے صرف میں ہاں، میرے تو علاوہ نہ کوئی نبی نفع نقصان دا مالک ہے، میرے تو علاوہ نہ کوئی ولی نفع نقصان دا مالک ہے، میرے تو علاوہ نہ کوئی قبر والا نفع نقصان دا مالک ہے، میرے تو علاوہ نہ کوئی ٹیری والا نفع نقصان دا مالک ہے، میرے تو علاوہ نہ کوئی پیر نفع نقصان دا مالک ہے، میرے تو علاوہ نہ کوئی حاکم نفع نقصان دا مالک ہے، چونکہ نفع نقصان دا مالک صرف میں اللہ ہاں، اس واسطے جدوں بھی پکارنے صرف منو ہی پکاریا جے، میرے تو علاوہ کسی اور نو آواز نہ دیا جے۔ اللہ اگر تیرے تو علاوہ کسی اور نو پکاریا جے کی ہوئے گا؟ فرمایا فَإِن فَعَلْتَ فَإِنَّكَ إِذًا مِّنَ الظَّالِمِينَ، اگر مینوں چھڈ کے کسی اور نو پکاریا تسی ظالماں وچ ہو جاؤ گے۔ اللہ تو ہی مشکل کشا ہے، فرمایا ہاں میں ہی مشکل کشا ہاں۔ اللہ تو ہی حاجت روا ہے، فرمایا ہاں میں ہی حاجت روا ہاں۔ اللہ تو ہی صحتاں دین والا ہے، فرمایا ہاں میں ہی صحتاں دین والا ہاں۔ اللہ تو ہی تکلیفاں دور کرن والا ہے، فرمایا ہاں میں ہی تکلیفاں دور کرن والا ہاں۔ اللہ اے کتے آکھی آئی؟ فرمایا وَإِن يَمْسَسْكَ اللَّهُ بِضُرٍّ فَلَا كَاشِفَ لَهُ إِلَّا هُوَ فَلَا كَاشِفَ لَهُ۔ اویا مشکل کشا اعلان کر رہے ہیں کہ میرے تو سوا کوئی مشکل کشا نہیں دے۔ وَإِن يَمْسَسْكَ اللَّهُ بِضُرٍّ فَلَا كَاشِفَ لَهُ إِلَّا هُوَ۔ اللہ فرماندے نے اگر تانوں کوئی تکلیف آ جائے، اگر تانوں کوئی مصیبت آ جائے، اگر تانوں کوئی پریشانی آ جائے، اگر تانوں کوئی بیماری آ جائے، اگر تانوں کوئی تکلیف آ جائے، فلا کاشف لہ الا ہو، اس تکلیف نو، اس بیماری نو، اس پریشانی نو، اس مرض نو اللہ تو علاوہ کوئی بھی دور نہیں دے کر سکتا۔ فلا کاشف لہ الا ہو، الا ہو، سارے بولو الا، اور سلطان بہو والی بول چھڑو الا ہو۔ اس تکلیف نو نہیں دے کوئی دور کر سکتا مگر اوہی، اس پریشانی نو نہیں کوئی دور کر سکتا مگر اوہی، اس مرض نو نہیں کوئی دور کر سکتا مگر اوہی۔ اللہ فرماندے نے تکلیف آ جائے میرے تو علاوہ انہوں دور کوئی نہیں کر سکتا۔ تے ربا ہور کیا کیائی فرمایا وَإِن يُرِدْكَ بِخَيْرٍ فَلَا رَادَّ لِفَضْلِهِ، اگر میں کسی نو خیر پانا چاہواں، اگر میں کسی دے بھلائی اتارنا چاہواں، اگر میں کسی نو اولاد دینا چاہواں، اگر میں کسی نو کاروبار دینا چاہواں، اگر میں کسی نو رزق دینا چاہواں، اگر میں کسی نو مال دینا چاہواں، اگر میں کسی نو دنیا دیاں دولتاں دینا چاہواں، اگر میں کسی نو کامیابیاں دینا چاہواں، اگر میں کسی نو کامرانیاں عطا کرنا چاہنا، فرمایا ساری دنیا مد مقابل کھڑی ہو جائے اینو خیر نہیں دین دینی تے میں دینا چاہواں تے ساری دنیا مل کے مینوں ڈکا مار سکدی نہیں دے مار سکدی۔ وہی تعلیم اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے بھی دیتی جے۔ میرے پیغمبر کی تو نماز پڑھ نہیں دے تے نماز پڑھ کے نا آپ ایک دعا پڑھ دے، اور امید ہے تسی بھی پڑھ دے ہو گے۔ آپ کی پڑھ دے؟ لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک ولہ الحمد وہو علی کل شیء قدیر۔ اللہم لا مانع لما اعطیت، آؤندی جے کہ نہیں آؤندی؟ پڑھ لو اللہم لا مانع لما اعطیت ولا معطی لما منعت ولا ينفع ذا الجد منک الجد۔ اور میرے پیغمبر ہر نماز تو بعد اللہ دی توحید کا اعلان کرتے ہیں اور توحید سکھا رہے ہیں۔ لوگوں توحید کنوں
آندے نے اللہ کنوں آندے نے توحید فرمایا میرے نبی کو سیکھ لو اللہم لا مانع لما اعطیت عرشاں مالیا میرا عقیدہ ہے وے جنوں تو دین تے آویں اونوں پھر کوئی روک سکدا ولا معطی لما منعتا تے ربا جنوں تو روک چھڑے اونوں کوئی دے سکدا او میرا عقیدہ سنو اہل حدیث دا عقیدہ سنو میرے مصطفیٰ دا عقیدہ اس طالب علم دی زبان تو سنو جنوں رب دینا چاہے ساری دنیا مل کے ڈکا مارنا چاہے انہوں ڈک نہیں سکتی جنوں میرا رب نہ دینا چاہے ساری دنیا مل کے زور لگا لوے انہوں کچھ عطا کر سکتی نہیں عطا کر سکتی دین دے تے عرش والا رب دین دے اگر او نہ دے وے نہ کوئی نبی دے سکتا ہے نہ کوئی ولی دے سکتا ہے نہ کوئی امام دے سکتا ہے نہ کوئی پیر دے سکتا ہے نہ کوئی زندہ دے سکتا ہے نہ کوئی مردہ دے سکتا ہے دین والا بھی رب ہے اور ڈکا مارن والا بھی رب ہے اینو آندے نے الہ اینو آندے نے معبود اینو آندے نے حاجت روا ایتھے لوکاں نے مصیبتاں بنائیاں نے اے مولوی جی طویل دے دیو پیر جی طویل دے چھڑو اے کی ہویا ہے کادا طویل لینا ہے اے جناب اولاد کوئی نہیں تے میں کیا اولاد کیوں نہیں اے سانو کسے دسیا تہاڈی سو بن چھڑی ہے کی بن چھڑی ہے ساڈے استاد محترم حضرت شیخ پروفیسر قاری محمد سعید کلیروی حافظہ اللہ اساں نقل بخاری پڑھی ہے اسی بخاری پہ پڑھی ہے تو ایک بندہ آ گیا آندہ قاری صاحب کو ورد وظیفہ کر کے دیو کو طویل دھاگا انہوں نے کہا خیر اے اولاد کوئی نہیں آندے نے کیوں اولاد کیوں نہیں اے جی لوگ آندے نے تہاڈی سو بن چھڑی او فرمان لگے تسی دوویں جی رل کے سو بھی نہیں کھول سکتے اینے جو کہ بھی نہیں پیراں کو سواں کھلواندے پھر دیو سنو جنوں رب عطا کرنا چاہے ساری دنیا دے طویل دھاگیاں والے جادوگر مولوی پیر مل کے انہوں ڈکا نہیں مار سکتے جنوں رب نہ دینا چاہے ساری دنیا دے ولی تے پیر مل کے انہوں کچھ عطا نہیں سکتے اپنا عقیدہ ہے بنا انہوں آندے نے توحید نفع نقصان دا مالک تے کون ہے دین والا کون ہے اور جے نہ دے وے ڈکا مار چھڑے تے پھر بھی کون ہے اللہ رب ڈکا مار دے ساری دنیا مل کے دے نہیں سکتی تے رب دین دے آ جائے ساری دنیا مل کے بولو ڈکا مار سکتی پڑھو پھر لا الہ اچھی پڑھو لا الہ الا اللہ اے ہے اللہ دی توحید رب نو ایک من ہر لحاظ نال ایک من ذات اچ بھی ایک کلہ ہے ذات اچ بھی کلہ ہے صفات اچ بھی کلہ ہے ربوبیت اعتبار نال بھی کلہ ہے الوہیت اعتبار نال بھی کلہ ہے نامہ اعتبار نال بھی کلہ ہے صفات اعتبار نال بھی کلہ ہے ہر لحاظ نال کلہ ہے وحدہ لا شریک ہے اور اودا کوئی شریک اور ساجی اس کائنات کے اندر نہیں نہ کوئی نبی نہ کوئی ولی نہ کوئی امام نہ کوئی پیر نہ کوئی پیغمبر نہ کوئی زندہ نہ کوئی مردہ کوئی بھی او دیاں صفات او دے اندر نہیں او اپنی صفات اچ کل ہے او اپنی ذات اچ بھی اکیل ہے ہدایت رب نے اعلان فرمایا ہے مولا فرماتے نے بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد اور دنیا دی اندر نا کئی
قسم دے مشرک ہوئے نے. ایک شرک کرن والیاں دا اے بھی عقیدہ ہے وہ آندے نے عیسیٰ علیہ السلام اللہ دے بیٹے نے. ایک شرک کرن والیاں دا اے عقیدہ ہے آندے نے عزیر علیہ السلام اللہ دے بیٹے نے. ایک شرک کرن والیاں دا اے عقیدہ ہے آندے نے فرشتے اللہ دیاں بیٹیاں نے. ایک شرک کرن والیاں دا اے عقیدہ ہے وہ آندے نے لات منات عزا ہبل وہ بھی بڑا کچھ کر سکتے نے. رب نے انہاں نوں بڑے اختیارات دیتے ہوئے نے. میرے رب نے انہاں ساریاں دے شرکاں دی تردید ایک سورت دے اندر فرما دیتی ہے. اللہ فرماندے نے سونیا اعلان فرما دیو هو اللہ احد او اکیلا ہے. بولو اللہ اکیلا ہے. سارے بولو اللہ. اوے اج گواہی دے لو ہو سکتا ہے اج دی گواہی تہاڈا بیڑا تار چھڑے. هو اللہ احد او اللہ اکیلا ہے. بولو اللہ اکیلا ہے. ذات دے اعتبار نال بھی اکیلا ہے, صفات دے اعتبار نال بھی اکیلا ہے, ناماں دے اعتبار نال بھی اکیلا ہے, الوہیت دے اعتبار نال بھی اکیلا ہے, ربوبیت دے اعتبار نال بھی اکیلا ہے. اللہ الصمد اللہ بے نیاز ہے. وہ کسے دا حاجت مند نہیں, انہوں کسے دی ضرورت نہیں, انہوں کسے دی پرواہ نہیں جے. اللہ الصمد اللہ بے نیاز جے. لم یلد ولم یولد نہ او دی کوئی اولاد ہے نہ انہیں کسے نو جنم دیتا ہے نہ او کسے بھی جو جنم دیتا گیا ہے نہ او کسے دی اولاد ہے نہ او دے وچوں کوئی اولاد ہوئی ہے. ولم یکن لہ کفوا احد اور اللہ دا کوئی بھی برابری کرنے والا نہیں جے. نہ کوئی نبی رب دے برابر, نہ کوئی ولی رب دے برابر, نہ کوئی پیر رب دے برابر, نہ کوئی زندہ رب دے برابر, نہ کوئی قبر والا رب دے برابر. وَلَمْ يَكُنْ لَهُ كُفُوًا أَحَدٌ او ساریاں دیاں برابریاں تو پاکے وحدہ لا شریک ہے. او دا کوئی ساتھی نہیں, کوئی برابری کرنے والا نہیں, او اکیلا ہے. ساری کائنات دا اکیلا وحدہ لا شریک لا. اور یہ توحید رب نو بڑی پسند جے. اور اہل حدیث تو انہوں بار بار توحید کی طرف دعوت کیوں دیندے نے؟ یہ توحید رب نو بڑی پسند جے. اللہ ذوالجلال دی قسم اللہ نو توحید بڑی پسند جے. آؤ دساں کنی کو پسند ہے. یہ توحید پاروں ہی نجات ہونی جے. نجات ہونی ہے تو بولو کدے پاروں؟ اور توحید پاروں. ایک آندہ میں مخلوق دی بڑی خدمت کرنا. اگر اللہ نو ایک نہیں ماندا او دی خدمت خلق دنیا چی کم ہونی جے, آخرت دے اندر کوئی کم نہیں چی ہونی. ایک بندہ کہندا میں سخاوتاں بڑیاں کرنا, اگر اللہ نو ایک نہیں جے ماندا او دیاں سخاوتاں دا فائدہ صرف دنیا دے اندر ہی جے, آخرت دے کوئی فائدہ نہیں جے ہونا. ایک بندہ کہندا جی میں غریباں نو بڑا کھوانا, اگر اللہ نو ایک نہیں ماندا اللہ ذوالجلال دی قسم او دا دنیا چی انہوں فائدہ ملے گا, آخرت چ کوئی مول نہیں جے پینا. آخرت چ مول او دا ہی پینا ہے جڑا اللہ نو وحدہ لا شریک مند ہے. اور آوے کھانا ایک کہن والے نے کہہ دیتا ہے اور نے گل بڑی کمال کہہ چھڑی ہے, غالباً بلے شاہ دا کلام ہے. فرماندے نے علم پڑھیاں اشراف نہیں ہوندے. مولانا یزدانی مرحوم پڑھیا کرتے سن, علم پڑھیاں اشراف نہیں ہوندے جو ہومن اصل کمینے. اور جڑے فطرتاً کمینے ہون او عالم فاضل بھی بن جان, شریف نہیں ہوندے. علم پڑھیاں اشراف نہیں ہوندے جو ہومن اصل کمینے. تے شوم کدی سخی نہیں ہوندا پاویں ہومن لکھاں خزینے. پتل کدی سونا نہیں بندا پاویں جڑیے لال نگینے. تے بھلیا باج توحید نجات نہیں ہونی پاویں مریے وچ مدینے. اور بابا بلے شاہ جی دی قبر نو اج لوگ پوج رہے نے, او بابا اعلان کر
بلیا باج توحید نجات نہیں ہونی. اور شیخ بورے والیو بابا بلے شاہ اعلان کر گیا اینا مشرکاں نو دسیا کرو قبراں دے پجاریاں نو دسیا کرو باج توحید نجات نہیں ہونی پاویں مریے وچ مدینے. آکھو گے کتے لکھی ہے رب نو توحید کنی کو پیاری آؤ میں دساں. آج جڑی میں سورت پڑھی ہے نا تواڈے سامنے سورہ اخلاص, اے سورہ اخلاص دا پتہ تے مقام کی ہے, اے دا مرتبہ کی ہے. میرے تے تواڈے پیغمبر جناب محمد گج کے کہو صلی اللہ. یار تسی درود نہیں پڑھ دے تانوں ہلے نیندر آئی ہے. گج کے پڑھو محمد صلی اللہ علیہ وسلم. اللہ دے پیغمبر علیہ السلام فرماندے نے اے قرآن دی چھوٹی جی جڑی چند آیتاں والی سورت اخلاص ہے. فرمایا اے قرآن دا ثلث ہے, ثلث القرآن ہے. اللہ اگر ایک بندہ ایک دفعہ اس سورت نو پڑھدا ہے اللہ انہوں 10 پارے پڑھن دا ثواب عطا فرما دیندا ہے. اگر 3 دفعہ اس سورت دی تلاوت کردا ہے اللہ انہوں 3 پارے قرآن دے پڑھن دا ثواب عطا فرما دیندا ہے. وے اگر سورت اخلاص 3 بار پڑھی جائے رب پورا قرآن پڑھن دا اجر عطا فرما دیندے نے. پتہ یہ سورت دی اتنی فضیلت کیوں ہے, اے سورت دا اتنا مقام کیوں ہے؟ کیونکہ اے دے اندر اللہ دی توحید دا تذکرہ ہے, اے دے اندر اللہ دی الوہیت دا تذکرہ ہے, اے دے اندر اللہ دی وحدانیت دا تذکرہ ہے. اور میں پڑھے حدیث دے اندر میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کول آن والے آمدے نے آگے آمدے نے سونیا فلانا بندہ ساڈا امام ہے سانو وہ نماز پڑھاندا ہے. اللہ دے نبی پر ایک گل بڑی پریشانی والی ہے. آپ فرماندے نے کیڑی گل پریشانی والی ہے؟ آمدے نے سونیا نماز فجر دی پڑھائے قرآن جتھوں مرضی پڑھے پر اونے قل ہو اللہ ضرور پڑھنی ہے. پہلی رکعت وچ بھی قل ہو اللہ پڑھدا ہے, دوسری رکعت وچ بھی قل ہو اللہ پڑھدا ہے. اللہ دے نبی مغرب دی نماز پڑھائے جتھوں مرضی قرات کرے پر قل ہو اللہ پہلی رکعت وچ بھی پڑھدا ہے دوسری رکعت وچ بھی پڑھدا ہے. اللہ دے نبی عشاء دی نماز پڑھائے پہلی رکعت وچ بھی قل ہو اللہ پڑھدا ہے دوسری رکعت وچ بھی قل ہو اللہ پڑھدا ہے. اللہ دے نبی ہر رکعت وچ قل ہو اللہ ضرور پڑھدا ہے. اللہ دے نبی پتہ نہیں کی وجہ ہے, نبی پاک فرماندے نے اینو پوچھو ہاں اے کیوں اینی قل ہو اللہ پڑھدا ہے؟ اینا پوچھیا اللہ دے بندیا تو ہر رکعت دے اندر قل ہو اللہ پڑھنا ہے. آندے یار گل وے اس سورت دے اندر اللہ دی توحید دا تذکرہ ہے, اس سورت دے اندر اللہ دی الوہیت دا تذکرہ ہے, اس سورت دے اندر اللہ دی صفاتاں دا تذکرہ ہے. رب نے آکھیا هو اللہ احد, اللہ نے آکھیا اللہ الصمد, اللہ نے آکھیا لم یلد ولم یولد, رب نے آکھیا ولم یکن لہ کفوا احد. اے دے اندر اللہ دی توحید دا تذکرہ ہے, الوہیت دا تذکرہ ہے. مینوں اس وجہ تو اس سورت نال بڑی محبت ہے, مینوں اس وجہ تو اس سورت نال بڑا پیار ہے. اس واسطے میں فجر وچ بھی قل ہو اللہ پڑھنا, میں ظہر وچ بھی قل ہو اللہ پڑھنا, میں عصر وچ بھی قل ہو اللہ پڑھنا, میں مغرب وچ بھی قل ہو اللہ پڑھنا, میں عشاء وچ بھی قل ہو اللہ پڑھنا. مینوں اس سورت نال محبت بڑی ہے. اے دے اندر اللہ دی توحید دا تذکرہ ہے. اینا آ کے میرے نبی علیہ الصلوۃ والسلام نو اے ساری گل دسی تے میرے پیغمبر فرماندے نے او جاؤ اینو بشارت دے دیو جے تو اللہ دی توحید کی وجہ تو اس سورت نال اینی محبت کرنا ہے عرشاں والا اپنے عرش تے بیٹھا تیرے نال محبت کر دے. آئی رب دی توحید اللہ نو اتنی پیاری ہے اپنی توحید, جیڑا رب دی توحید دے نغمے گاندے اللہ دا محبوب ہو جاندے, جیڑا رب دی توحید دے نغمے گاندے اللہ نو پیارا بن جاندے. اور جنہ اللہ دی توحید دے نغمے زیادہ لاپتا جاندے اللہ انہوں اپنا قرب زیادہ نصیب فرماندا جاندے. اللہ دی توحید نال محبت کر, شرک نہ کر, مرتا مر جا پر شرک نہ کر. میرے پیغمبر علیہ السلام نے فرمایا سی نا, حضرت ابو الدرداء کہو رضی اللہ تعالی عنہ فرماندے نے اوصانی خلیلی, مینوں میرے
دوست نے، تے دوست کون نے؟ جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ میں قربان جاواں ابو درداء تیری عظمت تو جدا دوست آمنہ دا لال محمد رسول اللہ ہے صلی اللہ علیہ وسلم۔ فرماندے نا مینوں میرے دوست نے نصیحت کی تھی، اللہ تشرک باللہ شیئا وَإِن قُطِعْتَ وَحُرِّقْتَ۔ اے ابو درداء اگر تیرے ٹکڑے ٹکڑے کر دیتے جان، اگر تینوں اگ لگا کے چلا دیتا جائے، اگ وچ چلنا گوارا کر لیں، اپنے جسم دے ٹکڑے ٹکڑے کروانا گوارا کر لیں، پر اللہ نال کسے نو شریک نہ بنائی، رب نال کسے نو شریک نہ ٹھہرائی، ٹکڑے ٹکڑے ہو جان برداشت کر لیں، اگ وچ چلنا گوارا کر لیں، اللہ دے علاوہ کسی اور نو مشکل کشائی واسطے نہ پکاریے، رب تو علاوہ کسی اور نو حاجت روائی واسطے نہ پکاریے، اللہ تو علاوہ کسی دے سامنے سجدہ نہ کریے، اللہ تو علاوہ کسی دے سامنے متھا نہ ٹیکیے۔ اوے آؤ دساں اے توحید رب نو کتنی کو پیاری ہے، اللہ نو اپنی توحید نال کنا کو پیار ہے۔ نماز پڑھ دے ہو نا، سارے پڑھ دے ہو، ٹھنڈے جے بول دے ہو لگتا ہے گھٹ ہی پڑھ دے ہو، اور نماز سارے پڑھ دے ہو۔ اللہ جے نہیں پڑھتے تے انہوں نے نمازی بنا دے۔ نماز دے وچ کی پڑھ دے ہو؟ سبحانک اللہ تو بعد کی پڑھ دے ہو؟ بولو یار، سورۃ فاتحہ ایک بندہ بولے ہے، باقی سارے ششو پانچی پہ گئے، میں کوئی نویں شے دسنی ہے؟ سبحانک اللہ پڑھ کے پھر کی پڑھی دے؟ سورہ فاتحہ۔ تے سورۃ فاتحہ دا ترجمہ ہوتا ہے جی، میں سمجھاواں ترجمہ ہوتا اینج کر کے نا اللہ اکبر کہہ کے تے بندہ ہاتھ بن لیندا ہے، تے ہن اللہ نال گلاں کردا ہے، رب نال کی کردا ہے؟ گلاں کردا ہے۔ تساں کدی کیتیاں نے؟ لو اج تو بعد تساں اللہ نال گلاں کرنیاں کرو گے انشاءاللہ، اللہ مینوں تانوں کرن دی توفیق عطا فرمائے۔ اوے اللہ اپنے بندیاں نال گلاں کردا ہے، ایویں ہی لوکاں نے وسا پایا ہے، اے نہیں فلانے نو وچ لیاؤ گیڑا دیو تے پھر اللہ تک گل پہنچنی ہے۔ اوے گیڑے شیڑے دین دی لوڑ کوئی نہیں، ہاتھ بن کے کھلو جا تے تو پڑھنا شروع کر دے، رب تیریاں گلاں دا آپ جواب دے گا۔ پر سنن واسطے کان تیرے حق والے ہونے چاہیے نے، تیرا دل انج دا ہونا چاہیے کہ تینوں پتہ لگے رب تیرے نال گلاں پیا کردا ہے۔ اونے بندہ ہاتھ بندا ہے نا تے کی آندا ہے؟ آندا ہے بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین۔ اے بندہ کی آندا ہے تے رب کی آندا ہے؟ بندہ آندا ہے الحمدللہ رب العالمین۔ اے دا ترجمہ ہے وے ساریاں تعریفاں اللہ دیاں نے جڑا سارے جہاناں نو پالن والا ہے، تے آسمان تو آواز آندی ہے حمیدنی عبدی۔ او ویکھو میرا بندہ میریاں حمداں پیا کردا جے، ویکھو میرا بندہ میریاں تعریفاں پیا کردا جے۔ بندہ کو پڑھنا شروع کردا ہے، آندا ہے الرحمن الرحیم، آسمان تو آواز آندی ہے، اللہ فرماندے نے اسنا علی عبدی۔ ویکھو میرا بندہ میریاں سناواں پیا کردا جے۔ بندہ پڑھدا ہے مالک یوم الدین، اللہ جیڑا مالک قیامت دے دن دا، او دیاں تعریفاں نے۔ آسماناں تو آواز آندی ہے مجدنی عبدی۔ او ویکھو میرا بندہ میریاں بزرگیاں پیا بیان کردا جے، میریاں پڑھائیاں پیا بیان کردا جے۔ تے بندہ کون کی آندا ہے؟ حضرت توحید دا مول پین لگا جے، توجہ فرمانا۔ بندہ آندا ہے ایاک نعبد و ایاک نستعین۔ توجہ ہے جے؟ ایاک، سارے پڑھ لو، ایاک نعبد و ایاک نستعین۔ اے دا ترجمہ کیے ایاک نعبد، میں خاص اللہ تیری ہی عبادت کرنا وا، تیرے تو علاوہ میں کسے دی عبادت نہیں کرتا۔ وَإِيَّاكَ نَسْتَعِينُ، اللہ تیرے ہی کولوں مدد
منگنا وا، نہ میں نبی پاک کو مدد منگنا وا، نہ میں علی حجویری کو مدد منگنا وا، نہ میں حضرت علی المرتضیٰ کو مدد منگنا وا، نہ میں پنجتن پاک کو مدد منگنا وا، نہ میں سلطان باہو کو مدد منگنا وا، نہ میں کشمیر والے کو مدد منگنا وا، نہ میں گجرات والے کو مدد منگنا وا، نہ میں لاہور والے کو مدد منگنا وا، نہ میں کوفے والے کو مدد منگنا وا، نہ اللہ میں پیر عبد القادر جیلانی کو بھی مدد نہیں منگدا، میں تیرے نبی کو بھی مدد نہیں منگدا، میں یا علی مدد نہیں کہندا، یا رسول مدد نہیں کہندا، یا پنجتن پاک مدد نہیں کہندا، یا پیر عبد القادر جیلانی مدد نہیں کہندا، میں جدا بھی کہنا وا یا اللہ مدد کہنا وا، عبادت کرنا صرف تیری کرنا، مدد منگنا تے اللہ صرف تیرے ہی کو منگنا۔ یہ چیتوں توحید دا اعلان کرتا ہے نا، ایاک نعبد، پڑھ لو، ایاک نعبد و ایاک نستعین، جی میں ہر گل دا رب جواب دیندے نا پیا، الحمدللہ کیا ہے، یہ رب آندہ حامیدنی عبدی، الرحمن الرحیم کیا ہے، رب آندہ اسنا علیہ عبدی، مالکی یوم الدین کیا ہے، اللہ آندہ مجدنی عبدی، یہ تو بندہ آندہ ایاک نعبد و ایاک نستعین، اللہ میں عبادت بھی صرف تیری کرنا، مدد بھی صرف تیرے کولو منگنا، تے رب فرماندے نے ھذا نصف بینی و بین عبدی ولی عبدی ما سالا، اور میرے بندیا میں اس صورت نو اپنے تے تیرے درمیان ادھا ادھا تقسیم کر چھڑیا ہے، ادھی تیری ہے ادھی میری ہے، اللہ تیری کتوں تک ہے، فرمایا ایاک نعبد تک، اللہ میری کتوں شروع ہوندی ہے، فرمایا ایاک نستعین تو لے کے والضالین تک تیری ہے، الحمد تو لے کے ایاک نعبد تک میری ہے، ادھی تیری صورت ہے ادھی میری ہے، اللہ میں تیری توحید دا اقرار کیتا ہے، میں تیری توحید دا اعلان کیتا ہے، میں آکھیا تیرے تو سوا میں کسے دی عبادت نہیں کردا، تیرے تو سوا میں کسے کو مدد نہیں منگدا، ربا مول کی پایا ہی، فرمایا ولی عبدی ما سالا، مول اے پایا ہے تو میری توحید دا اقرار کیتا ہے، تے میں خوش ہو کے کہنا وا منگ تو جا تے دیندا میں جاواں گا، والی عبدی ما سالا، منگی تو جا دیندا میں جاواں گا، تو منگدا تھک جائے گا میں دیندا نہیں تھکاں گا۔ ہن پتہ نہیں منگنا کی ہے، سانو جو رب آکھے لو منگو جو منگو کہ میں دیاں گا، اساں آ جا کے پتہ ٹیڑی کتھے ٹانی ہے، کوٹھی دے چھڑ جی ٹی روڈ اتے، بنگلہ دے چھڑ پراں اتے بتی چونک، ساڑی ایتھے ہی آ کے ٹیڑی ٹہ جاندی ہے، کو دو چار گڈیاں دے چھڑ، امریکہ دا ویزا میرے منڈے نو دے چھڑ، بس اللہ آندہ ہوئے تے سارا کچھ ایتھے ہی رہ جانا ہی، آپ میں تینوں دساں او منگ جیڑا تیرے نال جانا ہے، اللہ کی منگا، فرمایا کہ اہدن الصراط المستقیم، اللہ میں نو سدھی راہ دے اتے چلا دے، صراط الذین انعمت علیہم، اللہ انعام یافتہ لوگاں دی راہ دے چلا دے، اے ربا انعام یافتہ لوگاں دی راہ دے چل کے میں نو لبے گا کی، فرمایا پتہ انعام یافتہ کون نے، اللہ کون نے، فرمایا من النبیین والصدیقین والشہداء والصالحین، انعام یافتہ لوگ رب دے نبی نے، انعام یافتہ لوگ صدیق نے، انعام یافتہ لوگ شہداء نے، انعام یافتہ لوگ صالحین نے، جدو تنوں میں انہاں دا ساتھ دے دیاں گا، انہاں دے ہاتھ وچ تیرا ہاتھ پکڑا دیاں گا، اے جنتاں دے اندر جان گے تو انہاں دے نال ہی جائے گا۔ اوے آئی رب دی توحید دا مول پیندا، اللہ اور کی توحید دا مول پایا ہی، فرمایا جدو تو پڑھیں گا غیر المغضوب علیہم ولا الضالین، اے تو بعد کی آکھنے والا سارے آکھو ہاں،
اچھی طرح گونج پہ جا سارے بولو کی آخنا آمین آخنا ہے۔ اللہ پھر تو کنا کو خوش ہویا اپنی توحید دی وجہ تو، فرمایا میں اتنا خوش ہویا جدو تو فاتحہ مکمل کر کے آمین آکھیے میں رحمت دے جوش میں جا کے اعلان کر دیتا ہے غفر لہ ما تقدم من ذنبہ، میں تیرے پچھلے سارے گناہاں تے معافی دا کلم پھیر دیاں گا۔ آئی اللہ دی توحید دا مل پیندا، رب نو توحید اینی پیاری ہے، اللہ اپنی توحید والیاں نو کدی ذلیل ہون دیندا، اوے انہاں نو کدی خار ہون دیندا، انہاں نو رسوا نہیں آن دیندا۔ میرا رب توحید والیاں نو عزت عطا کردا ہے، مقام عطا کردا ہے، مرتبے عطا کردا ہے، شانہ عطا کردا ہے۔ آؤ میں قرآن دا ایک اور مقام سناواں، آج جیڑی میں آیت شروع خطبے دے اندر پڑھی ہے نا، وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ لا الہ الا هو الرحمن الرحیم۔ ایدہ ترجمہ سارے نوندا جے، اور آیت بھی یاد کر لو، دوسرے پارے دی آیت ہے تو اڈا الہ ایک کوئی ہے، او دے سوا کوئی دوسرا الہ نہیں جے، هو الرحمن الرحیم۔ او الہ کون ہے؟ او کوئی قبر والا نہیں، او کوئی جناب چوبے کبے والا نہیں، کوئی پیر نہیں، کوئی پیغمبر نہیں۔ اللہ کون ہے؟ فرمایا هو الرحمن الرحیم، الہ ہوے جڑا رحمان بھی ہے تے رحیم بھی ہے۔ اسی طرح ایک اور آیت ہے سورۃ آل عمران دی پہلی آیت، اللہ فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم الف لام میم اللہ لا الہ الا هو الحی القیوم۔ فرمایا اللہ ہوے جدے تو سوا کائنات وچ معبود کوئی نہیں، وہ الحی القیوم، وہ حی القیوم ہے، ہمیشہ زندہ رہن والا ہے، ساری کائنات نو زندہ رکھن والا ہے، آپ بھی قائم ہے تے ساری کائنات نو قائم رکھن والا ہے۔ میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے، اے جڑی دوسرے پارے دی آیت ہے وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ لَا إِلَٰهَ إِلَّا هُوَ الرحمن الرحیم، اور سورۃ آل عمران دی جڑی پہلی آیت ہے الف لام میم اللہ لا الہ الا هو الحی القیوم۔ نبی پاک فرماتے نے یہ دوویں آیتاں اسم اعظم نے، بولو کی نے؟ اسم سارے بولو ہاں کی نے؟ اسم اعظم نے۔ نبی پاک فرماتے نے جیڑا اسم اعظم نو پڑھ کے رب کولو دعا کردا ہے اللہ دی دعا نو رد کردا ہی نہیں۔ لوگ آندے نے دعاواں قبول نہیں ہوندیاں، میرے پیغمبر فرماندے نے اسم اعظم پڑھ کے دعا کر، رب تیری دعا نو رد نہیں کرے گا۔ اور اسم اعظم کیڑی آیت ہے؟ وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ لَا إِلَٰهَ إِلَّا هُوَ الرَّحْمَنُ الرَّحِيمُ۔ دوجی آیت کیڑی ہے؟ الف لام میم اللہ لا الہ الا هو الحی القیوم۔ اور دعاواں منگن والا مہینہ آ رہا ہے کہ نہیں آ رہا؟ کیڑا مہینہ والا آ رہا ہے پتا جے؟ رمضان دا مہینہ اور کوئی 3-4 دنوں تو بعد شروع ہونے والا ہے۔ وہ اسم اعظم یاد کر لو، اسم اعظم پڑھ کے دعا تو کر، اللہ قبول فرمائے گا۔ پتہ کیوں؟ کیونکہ اینا اسم اعظم دے اندر اللہ دی توحید دا تذکرہ ہے۔ کہاں تذکرہ ہے؟ رب دی توحید دا تذکرہ ہے، اللہ دی وحدانیت دا تذکرہ ہے، اللہ دی الوہیت دا تذکرہ ہے۔ ایک اور اسم اعظم ہے جیڑا میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے سکھایا۔ میرے پیغمبر علیہ السلام ایک دن بیٹھے نے مسجد نبی دی اندر، تے ایک بندہ نا دعا پہ کرتا ہے، انج ہاتھوں نے چکے نے، توجہ ہے جی ویسے کہ 12 بج گئے نے، وج گئے نے ویسے 12 توجہ فرمانا۔ میری اپنی طبیعت کافی خراب ہے، تواڈی محبت ہے، میں بیان کری ہونا، بس 2-4 گلاں اور سنا کے میں ختم کرنا انشاءاللہ۔
تھوڑی توجہ فرمانا. میرے پیغمبر نا بیٹھے نے تے ایک بندہ دعا پیا کردا ہے تے دعا چ پتہ الفاظ کی ہو جے پڑھدا ہے اندر اللہم انی اسالک بانک. جے کوئی یاد کر سکدا تے کر لے یاد. اللہ ذوالجلال دی قسم بڑا بڑا خزانہ جے. اللہم انی اسالک بانک انت اللہ لا الہ الا انت الاحد الصمد الذی لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد. میرے پیغمبر دے کنا وچ آواز پہ رہی ہے. اے بندہ ایک کلمے پڑھ کے اللہ کو دعا پیا کردا ہے. جدوں نے ایک کلمے پڑھے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے اوے اینو آکھو منگ جو منگے گا عرش والا عطا فرمائے گا. کیوں؟ اینے اسم اعظم پڑھے ہے اور اے اسم اعظم کی ہے اے دی اندر اللہ دی توحید دا تذکرہ ہے. بندہ کی آمد ہے اللہم انی اسالک عرش مالیا میں تیرے کو سوال کرنا بی انک انت اللہ. میرا عقیدہ ہے کہ تو اللہ ہے لا الہ الا انت تیرے سوا کوئی الہ نہیں ہے. انت الاحد الصمد تو اکیلا ہے تے بے نیاز ہے. لم یلد ولم یولد تو نہ کسی نو جنم دیتا ہے نہ جنم دیتا گیا ہے. ولم یکن لہ کفوا احد تیرا کوئی بھی برابری کرنے والا نہیں تیرا کوئی بھی ہمسر نہیں. اللہ نو اپنی توحید ایڈی پیاری لگ دی ہے. میرے مصطفیٰ علیہ السلام فرماندے نے اوے اینو آکھو تو ایڈے سونے کلمے پڑھے نے ہن انہاں کلمیاں تو بعد منگنا تیرا کم میں عطا کرنوان عرش والے رب دا کم ہے. میرے مصطفیٰ نے فرمایا جیڑا بندہ بڑا پریشان ہوئے تے او ایک وظیفہ پڑھے کی اللہ اللہ ربی. آمدہ جے کہ نہیں آمدہ اللہ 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 کی پریشانیاں جو لب دے پھر دے نا جاندے نے مولویاں کل پیراں کل او جی کو تویز دے چھڑو کوئی دھاگا دے چھڑو کوئی پھوک مار چھڑو میں بڑا پریشان ہاں میرا کاروبار نہیں رہ گیا میرے گھر وچ جناب نچا کی بڑی ہے بے برکتی بڑی ہے پریشانی بڑی ہے غم بڑے نے کوئی دے چھڑو دھاگا کوئی ٹونا کر چھڑو اوے آ ٹونے دھاگیاں تو نجات پا میرے نبی دی تعلیمات تے عمل کر اللہ دی توحید دا دامن تو پکڑ لے ساریاں پریشانیاں جو میرا رب تینوں کر دے گا. میرے نبی جدو پریشان ہوں دے تے آپ ایک وظیفہ پڑھ دے امت نے بھی سکھایا ہے اللہ اللہ ربی لا اشرک بہ شیئا. بس ہی نہ پوچھے سارے پڑھ لو اللہ اللہ ربی لا اشرک بہ شیئا اللہ اللہ ربی لا اشرک بہ شیئا. فرمایا انو کثرت نال پڑھتا جا اللہ تیریاں پریشانیاں غم دور کرتا جائے گا. کیوں؟ کیونکہ اے دے چ بھی اللہ دی توحید دا تذکرہ ہے. اللہ میرا رب ہے میں او دے نال کسے نو شریک نہیں بناندا نہ کسے نبی نو نہ کسے ولی نو نہ کسے امام نو نہ کسے پیر نو نہ کسے پیغمبر نو نہ کسے قبر والے نو نہ کسے مزار والے نو نہ کسے کرنی والے نو نہ کسے زندہ نو نہ کسے مردہ نو. میرا عقیدہ ہے اس کائنات وچ اگر کوئی کلی ذات ہے تے اللہ وحدہ لا شریک کی ذات ہے. لا الہ پڑھ لو لا الہ. میرے نبی نے فرمایا افضل الذکری لا الہ افضل الذکری لا الہ. سارے ذکراں تو افضل ذکر کی ہے. کیوں فرمایا ہے اوے سارے ذکراں وچوں افضل ذکر کنوں آکھیا لا الہ. کیوں آکھیا کیونکہ اے دے وچ اللہ دی توحید دا تذکرہ. میں تینوں کیویں سمجھاواں رب نو توحید کتنی کو پیاری ہے. اللہ ذوالجلال دی قسم جے تو توحید نو سمجھ کے توحید تے چل پوے اس دنیا تے غلبہ پان وچ تینوں دنیا دی کوئی طاقت روک نہ سکے. میرے نبی نے کی فرمایا سی قولوا لا الہ الا اللہ تفلحون.
तमलिकुल अरब वल अजम। नबी पाक फरमाने जदों कोहे सफा ते चढ़े ने ना मक्के वाले नूं दावत दी है ते की फरमाया कूलू ला इलाहा इल्लल्लाह। और मक्के वाले कह दियो ला इलाहा इल्लल्लाह। मोहम्मद जदों ला इलाहा इल्लल्लाह कहांगे ते सानू फायदा की होवेगा? फरमाया तुफलिहून, तुसी कामयाबियां पा जाओगे। तमलिकुल अरब वल अजम, ला इलाहा इल्लल्लाह कहना तुहाडा काम है। अरबो अजम दियां हुकूमतां तुहानू अता करना अर्श वाले रब दा काम है। ला इलाहा इल्लल्लाह दा मुल रब पांदा है। ला इलाहा दे आखन कारण होर इलाहा न कोई। और ला इलाहा इल्लल्लाह दा माना समझो, ला इलाहा दे आखन कारण होर इलाहा न कोई, इल्लल्लाह दे आखन कारण इको मबूद की तोई। मुहम्मदुर रसूलुल्लाह दे आखन कारण तेरे दिल दा कुफर गयोई। जे कलमा पढ़ के कब्रां ही पूछे तेरा बेड़ा ही डुब गयोई। ओए आओ दसा रब दी तौहीद दा अल्लाह किन्ना को मुल पांदा है। एक गल सुनावा कुरान दी ते एक हदीस दी ते बात इंशाअल्लाह खत्म। कुरान दी गल ए वे, कुरान में एक आयत है, मेरे ते तुहाडे पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम अपने एक सहाबी हजरत उबई बिन काब कहो रजी अल्लाह ताला अन्हो उन्होंने फरमाते ने उबई तेनू पता है कुरान विचों सब तो अजीम आयत केड़ी है? क्यों जी तुहानू पता है कुरान विचों सब तो अजीम आयत केड़ी है? हजरत उबई फरमाते ने रजी अल्लाह ताला नो अल्लाह व रसूलुहु आलम, अल्लाह और उसदा रसूल बेहतर जानते ने, मैनू की पता होवे। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया उबई दस अल्लाह दे कुरान विचों सब तो अजीम आयत केड़ी है? आंदे ने सोहणिया जे दोबारा पूछया जे तो फिर मैं अपने हिसाब नाल दस देना। फरमाया दस। अल्लाह दे नबी मैनू तो समझ आउंदी है कुरान विच सब तो अजीम आयत ते आयतुल कुर्सी है। केड़ी आयत? उची बोलो हाँ। तो जे मैं तुहानू आखा ना सुनाओ तो चोखिया नू कोई नहीं जियो नहीं। आंदे ने सुभान अल्लाह माशाअल्लाह। और सानू तजर्बा हो गया ना, आउंदे ने मौलवी जी रात नू भूतने नजर आउंदे ने। मैं क्या राती आयतुल कुर्सी पढ़ के सोया कर, ए मौलवी जी वो तो आउंदी ही नहीं। और मैं क्या तो बाल बच्चरदार है एडा भाई है। आंदा की करिए छोटे होंदे माँ प्यो आंदे सन जा मसीती कुरान पढ़िया, पढ़िया ही कोई नहीं आउंदी आयतुल कुर्सी। हल्ला उबई केड़ी आयत सब तो अजीम? फरमाया सोने आयतुल कुर्सी। मेरे नबी ने सीने ते हाथ मारिया, फरमाया उबई तेरा इल्म तेनू मुबारक होए। यानी मेरे नबी ने तस्दीक कर छड़ी कि कुरान दी सब तो अजीम आयत ते केड़ी है? ते पता जे मेरे नबी ने इस आयत नू सब तो अजीम क्यों आखिया है? वह एदे विच भी अल्लाह दी तौहीद दा तज़किरा है। और मेरा एक दावा है अल्लाह जुल जलाल दी कसम, जेड़ा बंदा आयतुल कुर्सी नू समझ के पढ़ लैंदा ओ बंदा कदी मुशरिक नहीं रह सकता। पढ़ो हाँ। अल्लाहु ला इलाहा इल्ला हुवल हय्युल कय्यूम ला ताखुज़ुहु सिनतुन वला नऊम लहू मा फिस समावाति व मा फिल अर्ज़ मन ज़ल्लज़ी यशफ़उ इंदहु इल्ला बिइज़्निही यअलमु मा बैन अयदीहिम व मा खल्फ़हुम वला युहीतून बिशैइन मिन इल्मिही इल्ला बिमा शाअ वसिअ कुर्सियुहु समावाति वल अर्ज़ वला यऊदुहु हिफ़्ज़ुहुमा व हुवल अलियुल अज़ीम। एनी वड्डी अल्लाह दी
توحید دی دعوت ہے اس آیت دی اندر جیڑا اینو سمجھ کے پڑھ لیندا ہے. اسے واسطے تے میرے نبی علیہ السلام نے فرمایا ہے راتی جدو بندہ آیت الکرسی پڑھ کے سوندا ہے اللہ فرشتیاں نو بطور محافظ مقرر فرما دیندا ہے. اور جڑا آیت الکرسی پڑھ کے سوندا ہے او دی حفاظت کون کرتے ہیں؟ بولو. میرے پیغمبر علیہ السلام کو مال آیا تے میرے نبی نے حضرت ابو ہریرہ نو اس مال اتے نگران بٹھایا. ابو ہریرہ دھیان رکھی کوئی چوری نہ کر کے لے جائے. رات پئی نا تے ابو ہریرہ مال دے نگرانی تے بیٹھے نے. ایک چور آندا ہے تھیلا بچھا کے غلہ وچ پان لگ پیندا ہے. حضرت ابو ہریرہ نے پھڑ لیا گرفتار کر لیا. آکھن لگے تو چوری پیا کرنا. ترلا ماردا آندا جی میرے بچے ماڑے میں ماڑا, میرے بچے نکے نکے, میرے کر کھان نو کچھ نہیں تے مینوں تھوڑا بہتا جان دیو مینوں چھڑ دیو. انہاں کہا نہیں تو چوری کیتی نہیں چھڑنا. انہیں ترلا ماریا. حضرت ابو ہریرہ فرماندے نے مینوں ترس آ گیا میں چھڑ دیتا. سویر ہوئی تے میرے پیغمبر علیہ السلام نو رب نے دس چھڑیا راتی اے معاملہ بنے تے نبی پاک فرماندے نے ابو ہریرہ سنا راتی کی بنے. اللہ دے نبی اجدے بندہ ایک آیا او مال چوک کے جان لگا تے میں پھڑ لیا ترلا ماریا مینوں ترس آ گیا تے سونیا میں چھڑ دیتا ہے. آپ فرماندے نے ابو ہریرہ چکنا رہی اج راتی پھر آئی گا. اور رات پئی تے پھر آ گیا تے پھر لگا پھر پھر کے بھوک پان. ابو ہریرہ رضی اللہ عنہ نے پھر پھڑ لیا. انہیں پھر ترلا مارے آندا نکے نکے بال نے جان دے یار گسا. پھر ترس آ گیا پھر چھڑ دیتا. سویر ہوئی تے نبی پاک فرماندے نے سنا ابو ہریرہ راتی کی بنیا. اللہ دے نبی آیا سی پر ترلا انہیں بڑا ماریا میں پھر چھڑ دیتا ہے. فرمایا ابو ہریرہ چکنا رہی اج راتی پھر آئی گا. ابو ہریرہ فرماندے نے تیسری رات ہوئی نا یہ پھر آ گیا میں پھر پھڑ لیا اینوں. میں کیا اج نہیں بھائی میں تینوں چھڑ دا. آندا گل بڑی پتے دی دساں تے پھر چھڑ دیں گا. انہاں کیا گل دس دے ہو سکدا ہے پھر کوئی سودا ہو جائے. آندا تو جو ایتھے بیٹھا ہے جاگ جا کے پہرا پیا دینا ہے تے تواڈے قرآن وچ آیت الکرسی نہیں ہے؟ آندا ہے وے. فرمان لگے آیت الکرسی پڑھ چھڑ تے تیری مال دی حفاظت عرش والا رب ہی پیا کرے گا. آندے نے یار گل تے تو پتے دی دسی ہے تے وعدہ تیرے نال کیتا چل جا میں تینوں چھڑ دیتا. سویر ہوئی نا تے میرے نبی فرماندے نے سنا ابو ہریرہ جی اللہ دے رسول راتی پھر آیا سی. تے فرمایا پھر کتھے ہی؟ سونیا آندا سی گل پتے دی دساں تے چھڑ دے. تے سونیا پتے دی گلاں سکھن واسطے تے اسی تواڈے کول آئے ہاں. تے میں کہا دس بھائی گل. اللہ دے نبی گل انہیں دسی تے گل بڑی پتے دی سی تے میں وعدہ کیتا سی میں چھڑ چھڑیا. اور میں کی آکھیا سو؟ آندا سی آیت الکرسی پڑھ لیا کر تیرے مال دیاں حفاظتاں عرش والا رب کرے گا. میرے نبی فرماندے نے ابو ہریرہ ہے تے شیطان سی پر گل سچی دس گیا. ہے کون سی؟ شیطان سی. گل سچی دس گیا. میرے نبی نے کی دسیا ہے آیت الکرسی پڑھ تیریاں بھی حفاظتاں اللہ کرے گا. آیت الکرسی پڑھ تیرے مال دیاں حفاظتاں بھی رب کرے گا. اب مینوں چند دن پہلا ایک ساتھی ہو رہے ہی کہہ رہے سن آندے نے اور گڈی دے وچ تساں لوایا ہے او کی آندے نے انہوں وہ حفاظت کرنے والا جڑا ہوندا ہے وہ لوایا جے ٹریکر. میں کہا نہیں میں تے نہیں لوایا ہوں تھوڑے جو کو لے نہ جائے دھیان رکھیا جائے. میں کہا بھائی میں تے نہیں لوایا. آندے لوا چھڑو چنگا ہوندا ہے. میں کہا میرا ٹریکر ہے اللہ لا الہ الا هو الحی القیوم. بڑی وار اجاڑاں دے وچ آیت الکرسی پڑھ کے گڈی کھلار چھڑی دی حفاظت عرش والا رب فرماندا ہے. اوے آیت الکرسی پڑھ تیرے پیسے دی حفاظت اللہ کرے. آیت الکرسی پڑھ تیرے مال ڈنگر دی حفاظت رب کرے. آیت الکرسی پڑھ تیرے گھر دی حفاظت اللہ کرے. آیت الکرسی پڑھ تیری جان دی حفاظت اللہ کرے. کیوں؟ کیونکہ آیت الکرسی دی اندر اللہ دی توحید ہے. رب نو توحید ایڈی پیاری ہے جدو تو رب دی توحید دا نعرہ مار دے گا تیرا محافظ عرش والا رب آپ ہو جائے گا. اچھا جی اے تے ہے قرآن دی گل. ایک گل حدیث دی سناواں تے بات ختم. دو ہی گلاں کہیاں سن ایک قرآن دی ایک حدیث دی.
जामे तिरमिज़ी दी रवायत है। मैनू नारियां शारियां दा एडा कोई चाह नहीं, इस वास्ते वो बेचारा नहीं मार सकिया, तुहां नहीं जवाब दिता, मैनू कोई टेंशन नहीं, मैं नारियां दा मौलवी नहीं, बस तो तवज्जो रखो, मैं कुरान सुनाने वाला तालिब इल्म हां, तवज्जो फरमाओ। जामे तिरमिज़ी दे अंदर रवायत है, मेरे ते तुहाडे पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमांदे ने क़यामत वाला दिन होएगा, अल्लाह एक बंदे दे अमाल नू तराजू दे अंदर रखणगे, इस बंदे दियां नेकियां थोड़ जाणगियां, गुनाह इहदे ज्यादा हो जाणगे ते यह बंदा परेशान हो जाएगा। अल्लाह फरमानगे बंदिया परेशान ना हो, अज मेरी अदालत के अंदर आया, इंसाफ होएगा, अरशां वाले इंसाफ ते मैनू नजर पिया हुंदा है, मेरियां नेकियां थोड़ गईयां ने, बुराइयां मेरियां ज्यादा हो गईयां ने, अल्लाह हुण ते मैं फस गया वां। अल्लाह फरमानगे ना परेशान हो, ए मेरे फरिश्ते हो, अल्लाह की आर्डर है, फरमाया इतनी नेकियां दे रजिस्टर खोलो, हो सकता है कोई नेकी होर लभ जाए, ये फरिश्ते रजिस्टर सारे खोलते ने, एक छोटी जी पर्ची विचों निकल आउंदी है, लैके आ जाते ने, आंदे ने अरशां मालिया ए निक्की जी पर्ची एक मिल गई है, अल्लाह ए पर्ची असी ये रजिस्टरां विचों लैके आए हाँ। अल्लाह फरमानगे इनू ये नेकियां वाले पलड़े च रख दिता जाए, इस पर्ची नू नेकियां वाले पलड़े च जो रखते ने, मेरे नबी अलैहिस्सलाम फरमाते ने ये नेकियां वाला पलड़ा भारी हो जाएगा, बुराइयां वाला हौला पै जाएगा, ते पता जो उस पर्ची ते की लिखिया होएगा, अल्लाह दे नबी की लिखिया होएगा, और मैं उस पर्ची ते लिखिया अशहदु अल्ला इलाहा इल्लल्लाहु वहदहू वहदहू वहदहू, ओए आजे तौहीद बिलाली वहदहू वहदहू, सारे पढ़ लो, वहदहू ला शरीक लहू व अशहदु अन्ना मुहम्मदन अब्दुहू व रसूलुहू। ए रब दी तौहीद इस बंदे ने एडी मजबूती नाल पकड़ के रखी है, गुनाहगार बड़े, खताकार बड़े, सियाकार बड़े, पर इन्हें अल्लाह की तौहीद विच फर्क नहीं पाया, अल्लाह नाल किसे नू शरीक नहीं बनाया। ये पर्ची पैन दी देर है, एदियां नेकियां ज्यादा हो जाएंगियां, बुराइयां थोड़ जाएंगियां। नबी पाक फरमाते ने, अल्लाह फरमानगे जा मेरे बंदे, मैं अपनी तौहीद पारों तेरे सारे गुनाह माफ फरमा छड़े। आई ला इलाहा इल्लल्लाह दा मुल पिया, पर शर्त देवे कि ला इलाहा इल्लल्लाह पढ़ के उहदे ते कायम भी रवे। पता जे ला इलाहा इल्लल्लाह दा माना की, साडे गुजरात एक बाबा जी होए ने, माना कर गए ने, एक ते माना तुसी लई फिरदे हो ना अपना, ला इलाहा इल्लल्लाह भी पढ़ी आए, कबरां भी जिथे दिल किया उथे जा ढेरी ते ढाई जनाब सिर सुट दिता, जिदे कोल मर्जी तवीज़ लैके किधरे इत्थे डोलियां ते बन लै, किधरे गल च पा लै, किधरे लग च बन लै, किधरे पट्टां ते बन लै, तौबा नऊज़ु बिल्लाह अस्तगफिरुल्लाह। ये ते तेरी तौहीद है ना भैया, ओ तौहीद जेड़ी अल्लाह ने तैनू दिती है, ओ तौहीद की है, ला इलाहा इल्लल्लाह दा माना की है, जरा सुनिया जे। फरमांदे ने मोती लभदे नहीं बियाबान विचों, और मोती लभदे नहीं बियाबान विचों, मच्छी खुशकी रेगिस्तान विचों, ते बाबा पुत लभदे नहीं कब्रिस्तान विचों। पढ़ो ला इलाहा, जरा गूंज बह जा, पढ़ो ला इलाहा। पर बंद ने और मोती लभदे नहीं बिया बान विचों, मोती लभदे नहीं बिया। माशाअल्लाह, क्या तुसी भी सारे जिंदाबाद माशाअल्लाह, जेड़े 12 बजे तो बाद भी जागदे हो पे माशाअल्लाह। बुझे प्यास न शबनम चोया थी, और बुझे प्यास न शबनम चोया थी, मोती और बुझे प्यास न शबनम चोया थी, हीरे लाल नहीं लभदे टोया थी, बाबा पुत नहीं मंगी दे मोया थी,
اور بابا پت نہیں منگی دے موہیا تھی پڑھو لا الہ الا اللہ تے توتا بیٹھا بولے بیری دے ایک توتا جڑا کراچی میں جنہ دا مرکز ہے تے پورے پاکستان میں لگا پھردا او نہیں ایک اور توتا جنوں رب نے بنایا ہے اور توتا بیٹھا بولے بیری دے نیمائی جانی ہے کانوں ٹیری دے اور توتا بیٹھا بولے بیری دے اور بابا جانے کانوں ٹیری دے روحاں رب دی آس دلیری دے پڑھو لا الہ الا اللہ فرماندے نے کیڑی رنی رب رحمان اگے اور کیڑی کو تو عید سمجھ لے اور کیڑی رنی رب رحمان اگے انہیں عرض نہ کی دی سلیمان اگے پڑھ ویخ تے رکھ قرآن اگے پڑھو لا الہ الا اللہ تے گل میری تیری بولی وچ سمجھاندے نے آندے نے دانے پن کے زمین وچ بن کیوں اور پجھے دانے مثالاں چوک پیندے نے حقیقت وچ نہیں دے اگدے اور دانے پن کے زمین وچ بن کیوں حل شور زمین تے جن کیوں تے بابا تھن چھڈ کے پوشن کیوں جی نکلے گی کوئی شے وچوں اور بابا تھن چھڈ کے پوشل چون کیوں پڑھو لا الہ و الہکم الہ واحد لا الہ الا هو الرحمن الرحیم دعا کرو اللہ سانو مرد دم تک توحید تے قائم رکھے حالات بڑے پرفتن نے آن والا ہر دن نویں تو نواں فتنہ لے کے آ رہے ہیں اور کفر دی پوری کوشش ہے کہ کسے طریقے نال تہاڈا ایمان خرید لے تے بدلے تو دین گے کی روٹی بدلے تو دین گے کی پیسہ اور روٹی پیچھے توحید نہیں بیچی دولت پیچھے مال پیچھے ایمان پکے رہو گے آج جڑی گل میں کہہ چلیا انشاءاللہ ان قریب مہینے کھنڈے تو سمجھ آ جائے گی میں جڑی گل کہہ چلیا ہر آن والا دن نویں تو نواں فتنہ لے کے آ رہا ہے تہاڈا ایمان خریدیا جائے گا تانوں دولت پیسے کاروبار دی خاطر توحید چھڑائی جائے گی شرک تے مجبور کیتا جائے گا تانوں اللہ دے نبی دی ختم نبوت تے ڈاکہ مروان دی کوشش کیتی جائے گی تہاڈا ایمان خریدیا جائے گا لوگوں مر جایا جے ٹکڑے ٹکڑے کروا لیا جے ایمان نہ بیچیا جے اساں توحید دا دامن حالات کچھ بھی ہو جن اساں نبی پاک دی ختم نبوت دا دامن یہ تے پکے تسی رہ جاؤ انشاءاللہ رب تواڈی دنیا آخرت سوار دے گا سبحان ربک رب العزت